بسم اللہ الرحمن الرحیم أعوذ بالله من الشيطان اللعين الرجيم بسم الله الرحمن الرحيم والحمد لله رب العالمين وصلى الله على محمد وآله الطيبين الطاهرين المعصومين أما بعد فقد قال الله سبحانه وتعالى في كتابه المجيد وفرقانه الحميد بسم الله الرحمن الرحيم إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم صلوات پڑھ لیا مالک حقیقی اپنے حبیب نے مخاطب فرمایا ان کنتم تحبون اللہ فاتبعونی، اگر تسی اللہ دے نال محبت رکھتے ہو فاتبعونی، میری اتباع کرو، یحببکم اللہ، پھر اللہ تہاڈے نال محبت رکھسی، ویغفر لکم ذنوبکم، اور تہاڈے گناہان نو معاف فرما دے سی۔ اللہ دے نال محبت اس دی معرفت دے موقوف ہے، خدا دے نال محبت اس دی معرفت دے موقوف ہے۔ جب تک خدا دی معرفت نہ ہوئے محبت دا کوئی معنی نہیں بنتا۔ معرفت خدا آثار دے وچ غور و فکر کرن دوتے موقوف ہے، جی کوئی ویکھتے نہیں سکتا، یہ اس دی کیفیت تو تے کوئی آگاہ ہو نہیں سکتا۔ حضرت امام حسین علیہ السلام زیارت عرفہ دے وچ فرمائے دے، دعائے عرفہ دے وچ فرمائے دے، سبحان من لا یعلم کیف ہوا الا ہوا، پاک و ذات جس دی کیفیت نو سوائے اس دے اپنے کوئی نہیں جانتا۔ آثار فکر کرو، آثار نو ویکھو، اور انہاں دے وجود تو وجود خدا دا یقین پیدا کرو۔ معمولی اثر مؤثر دے وجود دی دلیل ہے۔ غلط ایک عجیب جائیے، لیکن اے پر مغز کسی سہرائی عرب دے کولو کسی پوچھا خدا نو کیویں سے جاتے ہیں؟ کسی سہرائی ان پڑھ عرب دے کولو کسی پوچھا خدا نو کیویں سے جاتے ہیں؟ اکھ لگے اٹھ دے لے دینا نا، اٹھ دے لے دینے دے نال کے میں اس آکے جو اٹھ نہ ہوندہ دے لے دینے کی دعا دے۔ اگر کائنات دا خالق و ناظم و منظم نہ ہوندہ تو ایک کائنات سوڑی کی دعا دے۔ یہ معمولی اثر دنال مؤثر دے وجود دی دلیل پیدا ہوندی ہے، بشرطے کہ انسان اس دے وچ غور اور فکر کرے۔ آپ فرمائدہ امن خلق السماوات والارض، بھلا کون ہے جس نے آسمانہ اور زمین نو پیدا کیتا، وَأَنزَلَ لَكُم مِّنَ السَّمَاءِ مَاءً، آسمان دی طرف ہو، بلندی دی طرف ہو، تو ہڈا واسطے پانی نازل کیتا،
فَأَنبَتْنَا بِهِ حَدَائِقَ ذَاتَ بَهْجَةٍ اسا اس دے ذریعے دے نال سونے سونے باغ اگائے مَا كَانَ لَكُمْ أَن تُنبِتُوا شَجَرَهَا انہاں دے درخت اگاون دی قوت و طاقت و قدرت تے تواڈے وچ نہیں اِلٰہٌ مَعَ اللَّهِ کیا اللہ دے نال کوئی معبود ہے؟ یعنی کوئی نہیں، اور یہ سارے کام اس ایک معبود دین اکثر قلیل اکثر بل ہم قوم یعدلون یہ بھٹکی ہوئی قوم ہے جڑی ادھا وعدہ ہٹ دی ہے اور خدا دے حقیقی وجود و صفات دوتے یقین نہیں رکھی ام من جعل الارض قرارا بھلا کون ہے جس نے زمین نو تہاڈی رہائش واسطے بنایا؟ کون ہے جس نے زمین نو تہاڈی رہائش واسطے بنایا؟ اس دی پشت دوتے نہراں جاری کر دیتی اس دوتے بلند و بالا پہاڑ گاڑ دیتے دو دریاواں دا دریان رکاوٹ پیدا کیتی ہے کڑوا مٹھے نال نہیں رلدا تے مٹھا کڑوے دے نال نہیں رلدا ام من جعل الارض قرارا کون ہے جس نے زمین نو تواڈے قرار اور رہائش واسطے بنایا وجعل خلالها انہارا اس دی پشت سے نہرہ بہا دیتیاں وجعل لها رواسیا اور اس دی پشت سے وزنی پہاڑ گاڑ دیتے جو اے ہر وقت جنبش نہ کھانی روے وجعل بین البحرین حاجزہ دو دریاواں دے درمیان رکاوٹ پیدا کیتی ہے اِلٰہٌ مَعَ اللَّهِ کیا اللہ دا نال کوئی معبود ہے؟ یہ تے سارے اسی ہی کی معبود دے کام بل اکثرہم لا یعلمون اکثر جانتے امن یجیب المضطر اذا دعاہ ویکشف السوء ویجعلکم خلفاء الارض کون ہے جڑا دکھی دے دکھ نو دور کرے دا کون ہے جڑا مریض نو صحت دے دا کون ہے جڑا بھکھے نو کھویندا امن یجیب المضطر اذا دعاہ ویکشف السوء وَيَجْعَلُكُمْ خُلَفَاءَ الْأَرْضِ تو ار زمین دے وچ ایک دوسرے دا قائم مقام بنائندا اِلٰہٌ مَعَ اللَّهِ کیا اللہ دا نال کوئی معبود ہے جڑا ایک کام کر سکے؟ نہیں کوئی نہیں قلیلا ما تذکرون کتنی گھٹ نصیحت حاصل کریں دے ہو کتنی گھٹ نصیحت حاصل کریں دے ہو امن یہدیکم فی ظلمات البر والبحر بھلا کون ہے جیڑا توان خشکی اور تری دے وی تواڈے مقصد دے راہ وکھیندا یہ کون ہے جیڑا توان خشکی اور تری دے وی تواڈے مقصد دے راہ وکھیندا ویرسل الرياح بشرا بین ید رحمتہ اور اپنی رحمت و بارش تو پہلے سونیاں سونیاں ٹھڈیاں ہوائیں گلیندا کون اِلٰہٌ مَعَ اللَّهِ کیا اللہ دے نال کوئی معبود ہے؟ یہ سارے کام کرنے والا او ایک ہے اس سے سوا اور کوئی نہیں قُلْ هَاتُوا بُرْهَانَكُمْ جی فرمائدہ تعالی اللہ عما یشرکون اللہ بلند ہے انہاں دے تو جنہاں تسی اللہ دا شریک قرار دے امن یبدأ الخلق ثم یعیدہ کون ہے جس نے مخلوق نو پیدا کیتا اور پھر انہاں دے فنا ہون تو بعد انہاں دوبارہ زندہ کرے سی وَمَنْ يَرْزُقُكُمْ مِنَ السَّمَاءِ وَالْأَرْضِ اور کون ہے جڑا آسمان و زمین دی طرف توہن رزق دیندہ قُلْ هَاتُوا بُرْهَانَكُمْ إِن كُنتُمْ صَادِقِينَ اے میرے حبیب انہاں آکھ اگر سچے ہو تو کوئی دلیل تے لے آؤ اگر سچے ہو تو کوئی دلیل تے لے آو جو کوئی اور بھی رزق دیندہ
جی نہیں پیدا کرن والا بھی وہ آپ ہی ہے جی تو پھر فنا کرن تو بعد دوبارہ زندہ کرن والا بھی وہ آپ ہی ہے آسمان و زمین دی طرف تو رزق دین والا بھی وہ آپ ہے رازق صرف خدا ہے سمجھا گی یہ گل دی تو رزق آدھے اس نون جڑا خدا دے تو خدا حلال دینا حرام نہیں دیتا اس دقت نمزر نہ سمجھائیں خدا حلال دیتا خدا حرام نہیں دیتا بہو مال آلہ وہ آکھے جو خدا بہو دیتا نہیں پتہ نہیں خدا دیتا یا تو حرام دے ذرائع دے نال کمایا یہ خدا دا حلال دینا کوئی شراب دا کاروباری آکھے جو خدا دا دیتا ہے بہو میں بکواس کرے دا خدا دا دیتا ہے نہیں خدا دی نافرمانی کر کے اے حرام مال تو اکٹھا کیتا خدا دا حلال دینا وہ حرام تے نہیں دینا خدا حلال دینا جی وہ ارادے کے سمجھا گئی اس دی معرفت واسطے غور و فکر دی ضرورت ہے حضرت امیر فرمائے دین اول الدین معرفتو اول دین معرفت خدا وکمال معرفت ہی توحیدو کمال معرفت خدا توحید ہے وکمال توحید لا الاخلاص لا کمال توحید اخلاص ہے یعنی ہر قسم دیئے عیوب تو اس نو مبرہ منزہ اور پاک سمجھنا وَكَمَالُ الْإِخْلَاصِ لَا نَفْيُ الصِّفَاتِ عَنْهُ اور کمال اخلاص ہے جو اس دے صفات نو اس دے این ذات یانو وکھرا نہ معرفت خدا تو بعد خدا دی محبت پیدا ہوندی ہے سمجھا رہی ہے گا معرفت خدا تو بعد خدا دی محبت پیدا ہوندی ہے اس شرط نال جو اپنے نبی دے اوامر دا مطیع اور فرمان بردار ہوئے تو پھر خدا اس دے نال رکھ دا محبت اور اس دے گناہان نو معاف فرما دینا اچھا ایک پاسے دی محبت کافی نہیں یہ نہیں کوئی نہیں ایک پاسے دی محبت کافی نہیں خدا دا نال محبت ہوئے تو خدا دی محبت کوئی نہ ہوئے اس محبت دا کیڑا فائدہ اس محبت دا کیا فائدہ حضرت امیر دے نال محبت ہوئے تو حضرت امیر دی محبت کوئی نہ ہوئے یہ اس محبت دا کیا فائدہ پاک پیغمبر دے نال محبت ہوئے لیکن پاک پیغمبر دی محبت نہ ہوئے اس محبت دا کیا فائدہ محبت دا فائدہ دا ہے جو علی دا محب علی دا محبوب بھی ہوئے پاک پیغمبر دا محب پاک پیغمبر دا محبوب بھی ہوئے پاک پیغمبر دا نال محبت ہوئے پاک پیغمبر دی محبت اس دا نال ہوئے سمجھ آ رہی ہے گل حضرت امیر دی محبت ہوئے تو حضرت امیر دی محبت جس دا نال ہوئے پھر اس دی کامیابی اور کامرانی دے وچ کوئی شک اور شبہ نہیں چھڑے دعوے کافی اور وافی نہیں ہوندے اپنے کردار دی طرف نگاہ کرے آیا میں اس قابل جو میرے نال ان سرداران دی محبت ہوئے نہیں جابر جوفی نو حضرت امام محمد باقر فرمائے دے یہ او شاگرد حضرت دا جیڑا 70,000 احادیث دا حافظ ہے مولا فرمائے دے یا جابر یکتفی من ینتحل التشیع ان یقول بمحبتنا کہ اپنے آپ نو شیعتی طرف منسوب کرن والا اساڑی محبت اکتفا کر چھوڑے یہ کچھ کافی ہے پھر قسم چاہ کے فرمائے فواللہ ما شیعتنا الا من اتق اللہ واتاعہ میں خدا دی قسم ہے اساڑا شیعہ نہیں الا من اتق اللہ واتاعہ مگر وہ جڑا خدا تو ڈردا تو خدا دی اطاعت کرے
وما كانوا يعرفون إلا بالتواضع والتخشع والأمانة والإنابة وكثرة ذكر الله والصوم والصلاة وساڑھے دید علامت اے آئی وہ تو ذکر خدا دے نال وہ تو توبہ و استغفار دے نال وہ تو خضوع اور خشوع دے نال پہچانے ویندے آئے حضرت امام جعفر صادق علیہ السلام فرمائیں اگر کسی بستی دے وچ کوئی شخص وارد ہوئے اور وہ پوچھے جو اس بستی دا سب تو نیک بندہ کون ہے تیرے تو کوئی اگا نہ ود ہے جی ہر شخص آکے جو او شیعہ اس بستی دا سب تو زیادہ نیک بندہ سمجھا رہی ہے محبت دو طرفہ پاک پیغمبر نو بھی ہر کسی دے نال محبت نہ آئی جی حضرت نے لوگوں دے حالات بھی بیان کیتے جو میرے تو بات انہاں کے کرنا سمجھا گئی یہ گل نہیں جی انہاں دے نال حضرت کی کیڑی محبت آئی بس ایک وقت تھا جڑا اسلام دی ترقی دا واسطہ حضرت بعض مسالے دے مطابق گزار رہا ہے ورنہ ہر بندہ خدمت پیغمبر دے وچ حاضر پاک پیغمبر دا محبوب نہ کچھ آئے سمجھا گئی ہے لیکن اکے تھوڑے نہ آئے حقیقت ہے جو بہت سارے آئے جس دا انکار ممکن نہیں جی چند بندے دے نالا ساڑی ناراضگی اس دا معنی اے نہیں جو سارے دے سارے ہکا جائے آئے نہیں سارے ہکا جائے نہ آئے سمجھا رہی یہ گل دی نہیں پاک پیغمبر دے بڑے پیارے بھی آئے پاک پیغمبر دے بڑے پیارے بھی آئے شہداء احد بھی آئے جی شہداء بدر بھی آئے جی باقی شہداء بھی پاک پیغمبر دے پیارے آئے پاک پیغمبر نے دین اسلام دی تبلیغ واسطے یہ 70 بندے نو بھیجے آیا وہ دشمنوں دے مقابلے صرف ایک بندہ زندہ بچ کا آیا باقی سارے دے سارے شہید ہو گیا ہے جنہاں شہداء بیرے میمونہ دین شہداء بیرے میمونہ یہ سارے دے سارے پاک پیغمبر کو پیارے ہے سمجھا گئی ہے ارادی کامیابی و کامرانی دے وے کسی شک اور شبہ دی گنجائش نہیں کوئی تھوڑی جی توجہ چکرے نا شہداء احد دیاں قبرہ دا کول تو انہاں دے وچوں خوشبو دے فوارے اٹھ رہے ہوتے انہاں دے وچوں خوشبو دے فوارے اٹھ رہے ہوتے پاک پیغمبر نو کچھ لوگاں دے نال بہت پیار آیا حضرت امیر نو بھی پیار آیا سمجھ آ گئی پاک پیغمبر نو جناب عمار ابن یاسر دے نال بڑا پیار آیا جی مسجد نبوی تعمیر ہوندی رہی پہ آئی اور لوگ پتھر اٹھا اٹھا کر لے آ رہے آئے پاک پیغمبر بھی خود پتھر اٹھا کر لے عمار ابن یاسر نے دیکھا جو پاک پیغمبر دی جبین اقدس تو پسینے دے قطرات تے پکڑے اگا ود کے پاک پیغمبر دے پسینے نو اپنی آباد نال صاف کیتا اور عرض کیتی جو حضور تسی تکلیف نہ فرمائیو تو آڈے حصے دا پتھر بھی میں اٹھا کر لے آ سکتا اور لوگ ایک ایک پتھر اٹھا کر لے آ رہے جناب عمار ابن یاسر دو پتھر اٹھا کر لے آ رہے جی عرب مزاج تا پھر انہاں دے سخت تشدد انہاں دے مزاج کسی دی جو تلخ کرامی ہوئی ہے جناب عمار ابن یاسر دے نال خدمت پیغمبر دے بچ آکر تے شکایت کیتی ہے یا رسول اللہ اے لوگ میں قتل کریں دے پاک پیغمبر فرمائے دے نہیں عمار اے تیرے قاتل نہیں تقتلو کال فئت الباغیہ تیرا قاتل ایک باغی گروہ جی ساڑھے مد مقابلہ دا کول پاک پیغمبر دی اس خبر دا جواب آج تک نہیں بنیا آج تک نہیں بنیا اس واسطے جو خبر متواترات جو ہے جی جس نے ورود کسی نو شک اور شبہ آئی نہیں آج جناب عمار ابن یاسر نو سے فیق کے دشمن گھبرا بندہ آیا جو ایک ہی دا آ رہا ہاں یہ اگر ساڑھے ہتھوں شہید ہو دادا ساڑھا تے بغاوت ثابت ہو گئے
سمجھا گئی ہے جی جبل دے وچ کسی بندے زبیر نو آج دسیا جو عمار ابن یاسر تھا وہ علی دے نال کھڑا زبیر آکھن لگا نہیں یہ نہیں ہو سکتا عمار ابن یاسر علی دے نال کدا ذاکر نہیں عمار ابن یاسر علی دی فوجاں دی صف دے وچ کھڑے کسی نو آکھو ذرا غور دے نال ویکھ عمار ابن یاسر ہے اس آگے دسے جو ہاں عمار ابن یاسر تے علی دی فوجاں دی صف دے وچ کھڑے گھبرا گیا آکھن لگا ہے لک ترٹو سے کی جا رہا یہ گھبراہٹ دے الفاظ آئے اے لک ترٹو سے کی جا رہا گھبراہٹ اے آئی جو اگر عمار ابن یاسر اساڑے ہتھا دے وچوں شہید ہوندا تا اساڑی بغاوت تا علی دی حقانیت ثابت ہو ثابت تو ویسے ہی ہوگی سمجھا گئی یہ تو پہلے ہی ثابت آئی جی اس نے صفحہ جڑیے میں یا نا حضرت امیر دی اکثاریاں کوششاں ناکام ہو رہی ہیں جی حضرت کوشش فرما دے رہے جو اے بغاوت تو باس آئے لیکن انہوں نے بڑا گھمنڈ آئے اساڑی بڑی کثرت ہے علی دنال بندے کتنے کہیں آج تے علی اساڑے ہاتھ ہے جو بچ نہیں سکتا لذا علی تو بعد خلافت اساڑے تو علاوہ کہیں اور دفعہ سے بچ نہیں سکتی گل سمجھ آ گئی ہے صفحہ لگی ہے بھئیاں حضرت کسی بندے نو بھیجا جو وان زبیر نو صدقے تے لیا زبیر آ گیا اس واسطے جو زبیر جاندہ ہے علی مکر و غدر دنال قتل کرن والے جو نہیں کوئی گال کرنی ہو اس نے سن گئے سنا ہوا یہ پیچھے تو کچھ حل چال بچ گئی ہے جو خیر ہو زبیر خیر دنال ہے کئی سیانے آکھیں نہیں علی مکر و غدر دنال قتل کرن والے جو نہیں زبیر ہونا ہے کوئی گال کرنی ہو اس نے تو سن کا آوے دا یہ تاریخ آ جائے جو بی بی تے بڑی گھبرائی جناب ام المومنین تو بہت گھبرا گئے یہ انہاں دا اپنی بہن دے رڈے پہ دے کچھ وین بھی کر چھوڑ زبیر بڑھوی یاد ہے نا سمجھا رہی ہے گاندھی یہ کسی تسلی دیتی نہیں بی بی ام المومنین پریشان نہ ہو وہ یہ علی مکر و غدر دنال قتل کرن والے جو نہیں ہونا آوے زبیر حضرت نے فرمایا زبیر تیری تے میری ملاقات ہو گئی آئی مدینے دے فلاں محلے گلی دے میں تو میری طرفوں ویک کے تے مسکرایا ہے تے پاک پیغمبر تن فرمایا آیا ایک دن تو علی دے مقابلے دے وچ کھڑا ہو سی تو باطل تو ہو سی علی حق تو ہو سی تو ظالم ہو سی علی مظلوم ہو سی آنکھن لگا گال تو بھول گئی آئی اور یاد آ گئی میں تمہارے مقابلے دے بھی کوئی نہ سا اچھا چلو ٹھیک ہے جی واپس آیا اگر پتر کوڑے بیٹھا بابا کدے گئے آئے علی بلایا ہے علی کے آتے آئے ایک گل بھول گئی آئی او علی یاد کروائی ہے عبداللہ کرنے لگا بھولیے بھی یہ گلہ آج یہ یاد ہونی ہے چاہی دیان بنی ہاشم نے تلوارہ لمیان دے بہادرہ دے ہتھا دے بیچین بھولیے بھی یہ گلہ آج یاد نہ آمد دے قدرہ پتر نو آکھر لگا میں تو بزدل سمجھے دیا حضرت امیر دیا فوجہ دو تا حملہ کر دیتے اس حضرت امیر نے فرمایا خبردار جو کوئی زبیر دے نیڑے بنیا جی زبیر آپے نہیں آیا زبیر نو بھیجا گیا جی گھوڑا دوڑا دا حضرت امیر دیا فوجہ دے پار نکل گیا تو وقت ارار نکل آیا وان کے پتر دے سامنے نیزہ یا تلوار سٹیوس راہ فرار اختیار کیتیوس آت بسر تو اگا 5 میل دے فاصلے دے وان کے ابن جرموز دے گول سا کردیوس ابن جرموز زبیر نو قتل کر سٹیا سمجھا گئی یہ گل دی اس دا میدان چھوڑ وجنا حضرت امیر المومنین دی حقانیت ثابت ہو گئی سمجھا رہی یہ گل کیا جواب ہے لوگا دکھو پاک پیغمبر دے اس فرمان دا جو تقتلو الفئۃ الباغیہ تیرا قاتل ایک باغی گروہ ہو سی سفینے جو ایک حملہ کر کا آئین نہ جناب عمار ابن یاسر پیاس دی شدت ہے پانی بن گیا حضرت امیر دی سباد وچو کسی کچی دا جام پیش کیتا دودھ تے پانی رلنے ہویا خوش ہو آکھن لگے الحمدللہ شکر خدا ہے
ہن میری شہادت دا وقت قریب آ گیا اس واسطے جو میں پاک پیغمبر نے فرمایا آج جو اس دنیا دے وچ تیری آخری غذا پانی ملنے ہویا دودھ دو سی تیری آخری غذا پانی ملنے ہویا دودھ دو سی ہن میں شہادت دا یقین ہو گیا انہیں گل ہن دوبارہ حضرت امیر دے کول حملے دی اجازت پوچھ دے حضرت امیر اجازت نہیں دے دے وہ دوبارہ پوچھ دے اجازت نہیں دے دے پھر سے بارہ پوچھ دے جس وقت تیسری بار پوچھا حضرت امیر نے روکت عمار ابن یاسر کو گل لگا لیا اور فرمایا نعم الاخ و صاحب انت بہترین بھرات بہترین ساتھی تو آئے بہترین بھرا بہترین ساتھی تو آئے نہ لوگن حضرت امیر بھرا سدے دے آئے جی ایک فرمان ہے حضرت امیر فرمائے کان لی اخن فی ما مضا گزشتہ زمانے چھک میرا بھرا آیا اس نال میرا بڑا پیار آیا وہ میری نگاہ دے وچ عظیم آیا یعظمہ فی عینی صغر الدنیا فی عینے میری اکھی اس نو عظیم بنا دیتا ہے اس گل جو اس نے نزدیک دنیا دی کوئی قیمت نہیں اس نے نزدیک دنیا دی کوئی قیمت نہیں اللہ ظاہر وہ ابو ذر آیا اللہ ظاہر او ابو ذر آیا او امر بالمعروف اور نہی عن المنکر کرن والا جس نو حضرت امیر فرمائے آئے ابو ذر ذرا ہاتھ ہولا رکھ مصیبت آسنی عرض کریں دیا مولا جس وقت شریعت خلاف کوئی گل ویدا میں برداشت نہ کر سکتا میں برداشت نہ کر سکتا تو واقعا برداشت نہ کریں دربار دے وچ موجود ہے حاکم بیت المال دے وچ جو مال لے کہتا اپنے رشتہ داران دے وچ تقسیم پہ کریں گا جناب ابو ذر نے اعتراض کیتا جو یہ تو مساکین دا مال ہے یہ تو یتیمہ دا مال ہے یہ تو بے بغان دا مال ہے اپنے عزیزان دے وچ کیوں تقسیم کر رہے ہیں ایک یہودی نو مسلم عالم بیٹھا ہے حاکم اس دی طرف متوجہ ہویا کیا خلیفہ بھی حق حاصل نہیں جو بیت المال دے وچ جو قرض لے کے اپنے عزیزت رشتہ داران دا نال سے رحمیہ کرے جی او یہودی نو مسلم عالم آکر لگا ہاں حاکم نوے حق حاصل ہے جناب ابو ذر دے ہاتھ دے وچ آیا عصا کٹ ماریا اس نے سارے اور فرمایا یہودی دا پھل شریعت احکام بیان کرن دا حق تیرا نہیں یہ آسان حق ہے جنا پاک پیغمبر دا نال زندگی گزاری ایک گرہ اور بلا دیتی فرمایا میں پاک پیغمبر دا گولو سنیا جس وقت فلان دی اولاد دی تعداد 40 تک پہنچ ویسی او بندگان خدا نو اپنا غلام اور مال خدا نو اپنا مال سمجھ سن یہ خلیفہ آکر لگا ابو ذر اس حدیث دا کوئی گواہ بھی ہے اس حدیث دا کوئی گواہ بھی ہے یہ پوچھ نہیں چھے آیا تھا حضرت امیر المومنین والد ہوئے ابو ذر آکھے او میرے گواہ آئے حاکم پوچھن لگا نہیں کیا اس حدیث نے تسی گواہ ہو حضرت امیر فرمائے اس سے زیادہ میں پاک پیغمبر دے کولو سنیا جو اس زمین نے کسی نے اٹھایا نہیں اور اس آسمان نے کسی نے تسائے نہیں کیتا جس دی زبان ابو ذر دی زبان تو زیادہ سچی جس دی زبان ابو ذر دی زبان تو زیادہ سچی کوئی قیمت نہ ہی دنیا دی ابو ذر دی نگاہ دے کم آیا امر بالمعروف نہ ہی عن المنکر حکومت تنگ گئی آئی سمجھ آ گئی ہے امر بالمعروف اور نہی عن المنکر تو حکومت تنگ گئی ہے چند کدے بھیج دئیے اس دنیا دے وہی سب تو ناپسندت پسندیدہ جگہ کیڑی آکھن لگے رب دا چلو اس رو رب ہے بدر کار شو نار حکومت نے آکھیا جو کوئی شخص
ودا کرن واسطے نہیں بن سکتا یہ ہو کہ میں سکتا ہے ٹورے ابو ذر حضرت امیر اور باقی آل بیت اس کو ودا نہ کرے یہ ہو ہی نہ سکتا حضرت امیر حسنین جناب عبداللہ بن عباس جناب عقیل یہ سارے دے سارے ودا کرن واسطے گئے حضرت امیر نے ودائی جملے جڑے ارشاد فرمائے وہ اے یا بازار انہا کا غضبت للہ ابو ذر تو فی سبیل اللہ غضبناک ہوندہ ہے اور اسی دے کو لو امید رکھ جس دے واسطے غضبناک ہوندہ ہے انہاں دے ہاتھ دے بچ انہاں دی دنیا چھوڑ وان جس دے بارے انہاں تیرے کو لو ڈر رہا جو تو انہاں دی دنیا خراب کرے نا تو اپنا دین محفوظ کر کے وان جس دے بارے تین ڈر رہا جو اے تیرا دین خراب کرے ایک بندہ بجدہ پچھو پہنچ گیا ابو ذر اے 200 درہم زیادہ راہ دے طور دوتے خرچ واسطے لے ہوئے اچھا ایک ہی ہے 200 درہم ہے بیت المال تقسیم ہویا یہ میں نے حصہ مل لیا نہیں بیت المال تے تقسیم کوئی نہیں ہویا یہ تے خلیفے نے اپنے خالص مال دے وچوں تیرے واسطے 200 درہم بھیجا فرماؤں لگے میں ایسے شخص دا احسان سر دھرن واسطے تیار نہیں تو اس میں یہ سمجھا جو میں اکب مایا ہوں میں بالکل بھکھا میرے کول 2 روٹیاں حالا بھی ہے میرے کول 2 روٹیاں حالا بھی ہے انہاں دا تو بعد خدا دے سی سمجھا رہی یہ گال بھی یہ او شخص ہے جس نے بارے حضرت نے فرمایا جو دنیا نو بے قیمت سمجھن نے اس شخص نو میری اکھی دے وچ عظیم بڑا دیتا ہے عرض کر رہے ہو جو محبت ہوئے نا دو طرفہ وقت اس نے فائدہ ہوتا یک طرف محبت جیڑی ہے وہ کافی اور وافی نہیں ہوتی حضرت امیر دی ایک مرکزی چھونی آئی کوفے دے ویج جس دے ویج 5000 دی سپاہ ہر وقت موجود رہا دیا جو اگر کسی ناکہانی ضرورت دے طور دوتے لوگوں دی لوڑ پہ بجے تو اکٹھے کرن دی ضرورت نہ ہوئے 5000 دی سپاہ جڑی ہے موجود ہوئے اس چھونی دے نہ آیا شرطت الخمیس اور اس دے تمام لوگ ایمان دا امتحان پاس آئے ایمان دا امتحان سارے پاس آئے سارے مقدر سارے نیک سارے امین لیکن اطمینان نہ ہے جو ساڑھی آخرت دا گئے منسی سمجھا رہی ہے اطمینان حاصل کرنا چاہتے ہیں اور اطمینان تا حاصل ہوگا جو مولا اپنی زبان دنال ایک دفعہ فرما دیں جو میں تہاڈی جنت دا ضامنہ شرطت الخمیس سے ایک وفد حضرت کی خدمت دے بچ آ گیا عرض کرے دیں مولا اساڑی جنت دی ضمانت دے ہو مولا فرمائے نے تسی میں کیڑی گل دی ضمانت دے دے ہو جو میں تہاڈی جنت دی ضمانت نہیں عرض کرے دیں مولا اسی ضمانت دینے اس عمر دی جو حضرت ہر حکم دوتا عمل کرسا اور حضرت کسی حکم دی نافرمانی نے کرسا مولا فرمائے دیں اگر اسی دوتا قائم رہو تو میں تہاڈی جنت دا ضامن میں تہاڈی جنت دا ضامن پیارا بندہ حضرت امیر دا جس دا نام زرار بن زمرہ زرار بن زمرہ ویسی تو یا بعد روایات ہے جو عدی بن حاتم عدی بن حاتم عدی بن حاتم بھی او بندہ جو دربار معاویہ دے ویچ جس وقت معاویہ نے حضرت امیر دے بارے کوئی غلط گل کیتی ہے عدی بن حاتم آکھن لگا جس دل دے نال اسی تیرے نال بغض رکھ دے آسے او ہون بھی انہیں موجود ہے جنہ تلوارہ دے نال اسا تیرا مقابلہ کیتا آیا او ہون بھی ساڑھے موڑے سے
وہ ہن بھی اساڑے موڑے دوتے موجود ہیں تے اے مخلص دین فروشی نہ کرے دے حضرت امیر المومنین دی حقانیت دوتے پختہ آئے زرار بن زمرہ بھی دربار معاویہ دے وچ اتفاق ہو گیا زمانہ گزر گیا یہ ہن مجبوریان کسی وقت خاموش بھی ہونا پوندا معاویہ کھنڈ کا سفلی علیان ذرا علی دیا وصفہ بیان کر زرارہ کھنڈ گیا ولا تعفینی عن ذالک اس گل تو معاف نہ کرے دا تو علی دیا وصفہ سن کے کرنا کی ہے جس وقت اثر اے ہی نہیں تے چھڑا سنندہ کے معنی اساڑی بھی اکثریت چھڑا سن دی ہے سمجھا رہی ہے گل جی اثر ہوتا کوئی نہیں ہوتا حالانکہ حضرت امیر المومنین دے فضائل دے بیان دے بیچ مواعظن نصیحتاں حضرت امیر المومنین دے مواعظ دے نسخے سمجھ آ گئی ہے جس دوستا اثر نہیں کرے دے او دے سنن دا کے مطلب ہوتا سمجھ آ گئی حضرت امیر دی سخاوت سنن دا مقصد ہے ہوتا جو متا کوئی بخیل بخل دا علاج کر لے یہ متا واجبات مالیہ دا پابند ہو ونجے متا زکاة دین لگ پوے متا خمس کٹن لگ پوے متا صدقہ اور خیرات دی طرف متوجہ ہوئے متا مساکین اور فقراء دی امداد دی طرف توجہ کرے متا یتیمہ دے بے وگان دی مدد دی طرف توجہ کرے تو یہ ایک گلہ نہیں ہونیا تو چھڑی حضرت امیر دی سخاوت سن کے تو نعرہ حیدری فائدہ کوئی سمجھا رہی گل دی کوئی فائدہ نہیں کوئی ثواب بھی ہے جس وقت تک اثر نہ ہوئے تو ثواب کی ہے سمجھائیے حضرت دیا نمازہ دا بیان اس واسطے ہے جو مطلع کوئی بے نماز نمازی بندہ ہو حضرت دی توازو دا بیان اس واسطے ہوندہ جو مطلع کوئی متکبر اپنے تکبر دا علاج کرے دا ہوئے یہ حضرت دی قناعت دا بیان اس واسطے ہوندہ جو مطلع کوئی حدیث اپنی حرس دا علاج کرے دا ہوئے تو یہ ساریہ گلہ نہیں سمجھ آ گئی ہے تو پھر انہا اوصاف حمیدہ نو سنند کے معنی آکھن لگا صف لی علیین میرے سامنے علی دیا وصفہ بیان کر زرارہ دینا ولا تعفینی عن ذالک معاف نہیں کریں دا تو علی دیا وصفہ سن کے تو کیا کرنا مجبور کی تا جو نہیں آج علی دیا اوصاف سے بیان کر زرار نے معاویہ دے سامنے حضرت امیر دی سیرت دا مختصر الفاظ دے وچ نقشہ چھکا آکھن لگے کانا واللہ بعید المدا میں خدا دی قسم ہے میرے مولا بلند فکر اور دور اندیش آئے شدید القوا میرے مولا دے تمام جنبے مضبوط اور شدید آئے کوئی جنبہ حضرت امیر دا کمزور اور ضعیف نہ یقول فصلا ویعکم عدلا علی دا ہر فیصلہ اٹل ہوتا ہے اور ہر حکم عین عدالت یتفجر العلم من جوانبہ وَتَنْتِقُ الْحِکْمَةُ مِن نَوَاہی ہے علم دے چشم علی دے اطراف دے وچوں پھٹ دے آئے اور عقل و دانش علی دے آزاد دے وچوں بول دے آئے یستانس باللیل و وحشتہی علی نو رات اور رات دی تاریکی دنال انسا رات اور رات دی تاریکی دنال انسا یانس باللیل وحشتہی رات اور تاریکی دنال انسا یستاہش من الدنیا و زورتہا دنیا اور دنیا دی آرائش تو نفرت آئی دنیا اور دنیا دی آرائش تو نفرت آئی کان واللہ غریزا عبرہ میں خدا دی قسم ہے علی عظمت خدا نو یاد کر کے تے رون لگیا تو اکھی برسات لا دے طویل الفقرہ اگر مبتلا فکر ہو گیا
دراز فکر یکلم کفہ و یخاطب نفسہ ہاتھ ہلاندے راندے آئے اپنے نال گلاں کرندے راندے آئے اپنے پروردگار دے نال مناجات کرندے یدنینا اذا اتینا ہو خدمت بابرکت جونیا نال بہن دے آئے قریب بہن دے آئے وَيُجِيبُنَا اِذَا سَأَلْنَاهُ اگر کوئی گل پوچھا تو اس کا جواب دین دے آئے يُعَزِّمُ أَهْلَ الدِّينِ وَيُحِبُّ الْمَسَاكِينَ علی آل دین دی تعظیم فرمین دے آئے مساکین دے نال محبت رکھ دے آئے میں ایک رات حضرت امیر نو محراب مسجد میں ڈٹھا وقد ارخ اللیل صدورہو رات اپنی تاریکی دے پردے مکمل طور دو تے سٹ چکی آئی بابا آخذ بلحیتے حضرت امیر نے اپنی ریش اقدس تو تے ہاتھ رکھے ہوئے آیا وَيَتَمَلْمَلُ تَمَلْمُلَ سَلِيم اور انج تڑپ رہے آئے یہ میں مار گزیدہ بستر بیماری تے تڑپدا اور فرما رہا ہے الیک انی یا دنیا اے دنیا میرے کو دفع ہو آج میرے کو دور ہو آج میرے غیر نو آئیں کے دھوکھا کوئی معاویہ پوچھتا زرار علی دنال محبت کتنی کائی ہونا اندازہ کر رہا ہے علی دنال محبت کتنی کائی پوری کائنات نگاہ دوڑا کے محبت دا سب تو رب سب بڑا رشتہ تلاش کی تال آکھن لگا کہ حب ام موسیٰ لے موسیٰ میں مولا دنال اتنا پیارا جتنا موسیٰ دی مانو موسیٰ نال پھر علی دے تو بات زندگی کے میں گزر رہی نے آکھن لگے بس زندگی یہ گزر رہی ہے یہ میں کسی والدہ دا بچہ اس بھی جھولی دے بھی زبا کر دیتا بنجے زندگی بھر نہ کھلی برسات رک دیس تنہ دل دی سوزش مک دیس مولا تیرے وفادار آئے تین انہاں دے نال پیار آیا انہاں تیرے نال پیار آیا میں قربان کربلا والے جی انہاں دے پیار دی تے مثال ہی نہیں ملتی جو حضرت امام حسین نو کتنا انہاں دے نال پیار آیا تے انہاں حضرت امام حسین دے نال کتنا پیار آیا جس وقت حضرت مسلم ابن اوسیہ دے سر دو تے پہنچے نا آخری وقت آیا حضرت مسلم ابن اوسیہ جناب حبیب ابن مظاہر بھی حضرت دے نال آئے جی پہنچے حبیب نے مسلم ابن اوسیہ نو آکھا مسلم اگر میں تیرے تو بعد زندہ رانا ہونا تو میں تیرے کو پوچھیں آج کوئی وصیت کرنی ہے تے کر لے تو میں تو تیرے پیچھے پیچھے آ رہا لذا میں کیا پوچھ رہا جو کوئی وصیت کرنی ہے تے کر لے جی اگر تیرے تو بعد میں زندہ رانا ہونا تو تیرے کو پوچھیں آج کوئی وصیت کرنی ہے تے کر لے جی آخری سا آئے حضرت امام حسین دی طرف اشارہ کر کے مسلم ابن اوسیہ حبیب ابن مظاہر نوادین اسی کا بحاظہ میں اس فرزند پیغمبر دی تین وصیت کریں میں اس فرزند پیغمبر دی تین وصیت کریں نا سارے گئے ایک ایک ہو کر گئے نواس پیغمبر ہمت و حوصلے دا پہاڑ صبح تو لے کے زور تک انہاں دیا لاشاں چیندہ رہا چویدہ رہا جوڑ جوڑ کے خیمے دے سامنے جڑا شامیانہ لگوایا ہوئے اس دے تلے رکھ دے رہا لیکن کسی نے نواس پیغمبر دے روڑ دی آواز نہیں سنی ڈھا مار کے نہیں رونے سوائے دو مقام ایک تے جس وقت حضرت علی اکبر بلایا آنا ادرک بھی یا ابتا بابا میرے سر تے پہنچو اٹھے اکھیا گیا دھیرا چھایا ہویا پوچھ دے ویندین کتھے لتھا آؤ میرا علی اکبر کتھے جھنے آؤ میرا علی اکبر پتر دی لاش تے قریب وانج کے تے جھڑ پہ اگر ود کا اپنا رخسارہ جوان دے رخسارے تے رکھیا اور میں وچ ہو کے تے ڈھا نکل گئی ہے فرمایا علی دنیا بعد کا نافا یا بنیا میرے پتر تیرے تو بعد میرے سامنے سے دنیا دو تے
قتلوک اور خدا اس قوم نو قتل کرے جنہیں چند قتل کیتا پھر ابن سعد کی طرف خطاب کر کے فرمانے دی ابن سعد قتل اللہ رحمہ کو خدا تیری نسل نو قتل کرے میرے شبیہ پیغمبر نو خاک اور خون جرلا چھوڑے ایک باری بے بس ہو گئے ڈائی مریں دے تو وین کریں دے رنڈے جس وقت حضرت قاسم اور حضرت علی اکبر دی لاش تے درمیان بیٹھے ایک ہاتھ رکھے ہوئے علی اکبر دی لاش تے دو ہاتھ رکھے ہوئے قاسم دی لاش دوتے ترے دفعہ وین کیتا واہ غربتا واہ غربتا واہ غربتا میرے مولا تو امام ہے تو مرد ہے تیری ہمت دوتے تے اتنا تعجب نہیں میں قربان علی دی وڈی دھی دی ہمت جڑی کربلا دے وچ مر نہ گئی کئی بہن واسطہ اپنے دروازے تے 8 یا 9 برا جنہاں دے سارے کٹی گئے دیکھ کے زندہ رہنا کوئی سوکھا کام نہیں زندہ رہ گیا اس واسطے جو کربلا دے وچ خالی ذہن نہ آئی بابے دی جھولی دے وچ جو سکھ کا آئی میں کتھوں تک ونجنا میں کے کرنا میں کے آکھنا وہ ٹر پئی ہے کربلا دے وچ جو زندہ ٹر پئی ہے غلط زندگی آلی باقیم کوئی نہیں لتھی ہے بھرا دی مقتل کھڑے اٹھ تو ان عباس و علی اکبر بھی اوکھے نہ لتھے تو جوان آئے گھوڑن یہ زینہ جو لتھے آئے اے مستور ہے کھڑے اٹھ دی پشت تو جھڑی ہے ڈٹھا سید سجاد دی حالت بدل دی نو یہ جھلے آس اپنے آپ نو فرمیندی یا بقیت الماضین او میرے گزشتگان دی نشانی او میرے بزرگوں دی نشانی ویا سمال الباقین او میرے رہ وجن والے دا سہارا تو بھی جان پہ دینا فرمیندی پھوپی اماں میں جان نہ دیں تو میں کرے کے چٹھنا نے لوگا میرے بابے دنال کیتا کیے میرے بابے دی لاش نو انج رو دے جو سینے دی ہڈیاں پوچھ دی ہڈیاں دنال لگی ہے بیان نہیں ہو میرا بچڑا جال اپنے آپ نو کون نہیں سانا پھر جو منہ کیتا اس مدینے کی طرف دکھن دے بھرے ہوئے وین شروع کی تھے یا جدلا نانا صلی علیہ کا ملیک السما تیرو تیتا آسمان دے فرشتے سروات پڑھ دے بعض حسین بالعرا اے پتر تکرم ریت تے ستے گئے مقدر العادات جس نے آدھار ٹکڑے ٹکڑے کر دیتے گئے نہیں مصروف الامامت والردا نانا پتر دے لباس بھی لوگ لٹ کے لے گئے نہیں یا جدہ نانا بناتوں کا سبایا دیاں تے قید ہو گئی ہے بس میتوں کا مقتلہ اولاد تے شہید ہو گئی آخری مہر تے کوئی بڑے ہی دکھاں دا بریاز جس نے مفہوم ہی آیا میری امہ دا جایا تیری بہنہ تیری ملاقات دیا امیدہ مکا کے پہیا میں دیا میری امہ دا جایا تو زخمیوں میں آ بہنہ علاج کرے دیا امید ہونا جو غل ہو ایسی میری امہ دا جایا تو مسافر ہو میں آ بہنہ گھر آس لا کے بیٹھی ہو نیا کدی دا آ راسی نہ ان تیری صحت دی امید ہے نہ واپسی دی امید ہے بس بہنہ دا دیا دے آخری سلام نو قبول فرما لے وقت ٹر پہ یہ کوفے دا جدے وجنہ بڑا اوکھا ہے بڑا اوکھا ہے قد لبست ارزل سیابہا ڈاڈا پرانا ملوٹا لباس زیب تن کی تاس جو کوفے دی کوئی عورت بھی میں نہ سجان سکتے سجانن دا قابل تو ویسے نہیں ہے نائی جیڑی 8 یا 9 برامن یا لاشا پتر وکھرے دے بطریے وکھرے اگرم ریت دے وچ رلیے میں یہ ویک کے پہ بیندی آئی وہ کوئی سجانن دے لائق رہ گئی آئی لیکن پھر بھی قد لبست ارزل سیابہا ڈاڈا گھٹیا لباس نے بے تن کی تاس کوئی کوفے دی عورت بھی میں نہ سجان سکتے لیکن ایک سجان گئی ہے جی جس وقت قافلہ ایک مقام دوتے پہنچا
شور دیاں آواز بلند ہو جان ایک بی بی آدھی ہے جو میں چھت دوتا آئیاں میں ڈٹھا جو اگلے اٹھ دوتا ایک بی بی سوار ہے جس دی جھولی دے وچ کوئی بچی ہے جیڑی دشمن دے خوف تو کم دی ہے جھٹ جھٹ تو بعد پانی منگ دی ہے میری نگاہی اس بی بی دوتے جم گئیاں میری نگاہی اس اگلے اٹھ والی بی بی دوتے جم گئیاں آخر میں پریشان ہو کے پوچھا اے بی بی میں پریشان کر دیتے میں حیران کر دیتے میں جلدی دس جو تو ہے کون تیری تے شکل ہے نہیں دی وڈی دی دینا رلدی فرمدیانا زینب بنت علیین او علی دی اجڑی دی زینب میں آئیاں اور شاہ شہیدان میرے برا حسین دسار الا لعنت اللہ علیہ وسيعلم الذين ظلموا أي منقلب ينقلبون ربنا تقبل منا إنك أنت السميع العليم میرے مالک اس مجلس مبارک دا ثواب ملک محمد اشرف مرحوم اور ملک مجاہد مرحوم دے ارواح نو پہنچا انہاں دے صغائر کبائر معاف فرما انہاں دے درجات نو بلند فرما انہاں دے پسماندگان نو میرے مالک دین مبین دو عمل کرن دی توفیق عنایت فرما آخر ایک صورت فاتحہ ایزان ثواب دواستے بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین اللهم صل على محمد وآل محمد وعجل فرجهم